لوگ حضرت عثمان غنی نہیں مندے، تو جدو عثمان غنی نال انہاں لڑدیاں ویکھیا بندیاں بھئی لڑدے نے عثمان نال، تو انہاں کہا شرم کرو، رسول اللہ دیاں دو بیٹیاں انہاں دے گھر، تو وہ پھر اے نہ آکھ سکدے پر رسول اللہ دیاں بیٹیاں انہاں دے گھر کوئی نہیں، وہ مڈو پہ گئے بیٹیاں ہی حضور دیاں کوئی نہیں، انہاں حضور دیاں شاہزادیاں دا انکار کر دیتا صرف حضرت عثمان غنی نہ لڑن دی وجہ، وہ اگر اسی رسول اللہ دیاں شاہزادیاں دا سید زادیاں دا انہاں نال نکاح من لئیے تو پھر انہاں نال لڑیے کیوں؟ لہذا انہاں اتھو انکار کیتا حضور دیاں صاحبزادیاں، حضور دیاں شاہزادیاں دا انکار کر دیتا ہے بندیاں اپنا عقیدہ اور نظریہ بچانا۔ سید عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ، آپ حضرات نوٹ فرماؤ، جتنے امام نے بندیاں بنائے وہ امام حسین دی اولاد اچھا، امام حسن دی اولاد اچھا امام کوئی نہیں۔ آپ نے اس چیز دا علم ہو سی نا، شاید توجہ نہ ہوئی ہوئے کہ امام حسن دی اولاد وچ ایک بھی امام نہیں، تو ایک ہی بھی ہو سکتا ہے کہ پتر رسول اللہ دیتے دو میں ہون، تے امام حسین دے گھر وچ امام پیدا ہون تے حسن دے بیڑے ایک بھی نہیں پیدا ہویا، انہیں دی فرق سمجھ لینا تاکہ تواڈے ذہن وچ بات رہے۔ امام حسین دی جس مائی نال شادی ہوئی ہے وہ ایران دے، امام حسن دی شادی ابو بکر صدیق دی پوتری نال ہوئی۔ اب اس طرح باریک فرق نو سمجھو، حضرت حفصہ بنت عبد الرحمن بن ابو بکر صدیق امام حسن دی بیوی نے، چونکہ امام حسن دی شادی ابو بکر نال ہوئی، امام حسین دی شادی شہربانوں نال ہوئی جو عراق ایران دے سن، تو ایرانیاں سارے امام انہاں دی اولاد ہی چوئی بنائے۔ تو اسی سنی آساں تے اس طریقے دے نہیں نہ چلنا، اسی تے امام حسین تو لے کے حضرت امام حسن عسکری تک سب نو امام مننے ہیں امام حسین دی اولاد، اور امام حسن تو لے کے سید عبدالقادر جیلانی 11ویں والے شاہراں تک حسنی سیدن میں امام مننا۔ اور یہ بھی جناب دی خدمت میں عرض کر رہے ہیں، بڑی باریک بات اہل سنت دے عقیدے وچ اور کتاباں وچ لکھیا ہے، مثلا علامہ سمودی رحمت اللہ علیہ نے جواہر الاقدین وچ لکھیا اور کتب وچ بھی ہے کہ 12ویں امام امام حسن دی اولاد وچ پیدا ہونا، انہاں دا والد حسنی سید ہوسی غوث پاک دی اولاد، اور انہاں دی والدہ حسینی سید ہوسی، والدہ دا نام آمنہ ہوئے گا، باپ دا نام عبداللہ ہوئے گا، او دے وچو محمد المہدی پیدا ہونا۔ اور نال جڑا جملہ ہے وہ اے اگلا بھی بڑا قابل غور ہے جو علماء نے لکھے کہ اللہ نے اے انعام اور اے فرما مولا علی رہے کہ حضرت امام حسن نے دو مسلمان گروہاں وچ جیڑا اپنے تاج دی قربانی دے کے سلو کرائیے، اے دے انعام وچ اللہ نے مہدی جیسی شخصیت حسن پاک دی اولاد وچ رکھی۔ آپ حضرات اس مسئلہ دیا اے امام حسن دی اس قربانی دا انعام ہے کہ تساں حضور دی امت صلح کرا کے اتنی بڑی سلطنت دیتی ہے، میں تینوں پتر ہو دیاں گا جیڑا پوری دنیا تے سلطنت کرے گا۔ یہ رب دا انعام ہے آپ۔ تو ساڑھے نزدیک حسنی اور حسینی سیداں وچ کوئی فرق نہیں، ساڑھے نزدیک حسنی سید جڑے غوث پاک دی اولاد نے وہ بھی شان آڑے، جڑے حسینی سید نے وہ بھی شان آڑے۔
جناب آپ کو سمجھ آ گیا؟ تو یہ وچ کوئی فرق ساڈے نزدیک کو مقام و مرتبے یا کسی، بلکہ ساڈے علماء نے یہ باقاعدہ عقیدہ لکھیا ہے، الیواقیت والجواہر فی بیان عقائد الاکابر دے اندر عقیدہ باقاعدہ لکھیا ہوا ہے کہ اہل سنت و جماعت امام حسن اور حسین وچ کوئی ایسی بات نہیں کر دے کہ فلاں افضل اور فلاں نیچے، انہاں دی آل اولاد وچ بھی سنی کوئی فرق نہیں کرتا، یہ عقیدہ لکھیا ہے جواہر الاقدین وچ، الیواقیت والجواہر۔ اور یہ بات کو یاد رکھنا، یہ جنہ بزرگاں دی یہ کتاب ہے نا الیواقیت والجواہر، اے حضرت علی دے بیٹے محمد حنفیہ دی اولاد وچوں مصر دے عالم دین نے جنہاں نے کتاب ہے۔ اور میں یہ سادات کی خدمت وچ اکثر گزارش کردا رہنا بھی آپ اپنے وڈکیاں دیاں کتاباں پڑھو، مثلا یہی کتاب الیواقیت والجواہر بھی سادات دی لکھی ہوئی کتاب، غوث پاک سرکار نال بندے کیوں لڑ دے؟ میں جدوں غوث پاک سرکار دی بارگاہ وچ حاضری واسطے گیا تو میں پہنچیا تو اتھے کتاب میں ملی جڑی چھپی سی کہ بھئی زیارات کتھے کتھے نو، زیارات دی کتاب، او دے وچ انہاں باقی سارے آئمہ دا تعارف لکھیا سی، ایک گوٹھ وچ انہاں شاہ جی انہاں دا بھی نام لکھیا سی غوث پاک دا، اور تھلے ایک جملہ مینوں چمٹ گیا ذہن وچ کہ اہل سنت در شان او غلو کثیر دانت، اہل سنت انہاں دی شان وچ بڑا ایویں غلو کردے نے، ایڈے بزرگ کوئی نہیں۔ غوث پاک یعنی بغض نہ اندر جو کسی ویلے بھی نکل آوندا، تو پاکستان دے جو ایسے لوگ نے وہ انہاں دی سیادت دا انکار کر دے، وہ کوئی سید ہی نہیں غوث پاک۔ تو فقط اس سید وچ بھی یہی مسئلہ سی کہ جدو غنیت الطالبین پڑھو گے تو گول زمانے دے اندر کوئی رد و بدل کر دیتا، اسی لیکن کافی چیزاں جے بھی دے مل دیاں نے کہ غوث پاک نے بد مذہباں تو بچن دا حکم بھی دیتا ہے اور بد مذہباں دی نشاندہی بھی فرمائی۔ تو ساتھیو عزیزو، سادات کرام دے آستانے اے مراکز نے تبلیغ دین دے، انہوں مراکز تبلیغ دین بڑھنا چاہیے اور اتھو لوگاں انسپائر ہونا ہے، اتھو لوگاں سمجھنا ہے کہ رسول اللہ دا دین اصل کیا ہے۔